جرجا نامی انہوں دا سپاہ سالار سی خالد بن ولید نو کہن لگا انہیں کہا ہے جڑی تیرے ہاتھ وچ تلوار ہے اے اللہ نے آسمان تو تیرے نبی تے نازل کیتی، پھر تیرے نبی نے تینوں دتی، تاں تو جس طرف جانا لکھاں دے لشکر الٹا دینا۔ خالد بن ولید فرمان لگے نا نا انج گل نہیں۔ انہیں کہا پھر دی پاور کدھروں آئی اس تلوار وچ؟ تیرے ہاتھ جدھر ہوندا تو بندے الٹا دینا، تو کدی ویکھے ہی کوئی نہیں۔ فرمایا سن، لیکن مینوں رسول اللہ فرمایا خالد سیف من سیوف اللہ، میں جان دیو ٹوپی وچ کیوے؟ انہاں کہا کیوے؟ انہاں کہا حضور عمرہ قضا واسطے تشریف لے آئے، جدوں بال مبارک اتروائے تے صحابہ پھر دوڑے تے کہندے میں فسبقتہم، تے میں انہاں وچ سارے جو اگے ود کے جڑے پیشانی دے بال مبارک سن میں منگ لے، فجعلتها فی هذه القلنسوۃ، تے خالد نے وہ وال اپنی ٹوپی وچ رکھے ہوئے ہیں۔ ہاں تے انہاں والاں دی برکت ہے جتھے بھی میں گیا مینوں رب فتح دتی۔ آیا خالد ہاتھ وچ کمال نہیں ہے، 9 تلواراں ٹوٹیاں، کیوں جناب؟